کہ ڈاکو راج اے میرے دیس دے وچ، ہویا قید جدوکا خان اے۔ اسناد خان، ڈاکو راج اے میرے دیس دے وچ، ہویا قید جدوکا خان اے۔ مہنگا تیل تے بجلی ہو گئی اے، تنگ بیٹھا ڈھیر کسان اے۔ مہنگا تیل تے بجلی ہو گئی اے۔ بہت مہربانی۔ مہنگا تیل تے بجلی ہو گئی اے، تنگ بیٹھا ڈھیر کسان اے۔ اسرار نہ مار غریباں نوں، وڈا آیا توں دربان اے۔ ودا نوکر ہو کے دھمکیاں دینا ایں، تیرے پیو دا پاکستان اے؟ بہت شکریہ، بہت شکریہ سردار خان، نواز خان۔ مہربانی سردار شبر خان۔ کہ ڈاکو راج اے میرے دیس دے وچ، ہویا قید جدوکا خان اے۔ مہنگا تیل تے بجلی ہو گئی اے، تنگ بیٹھا ڈھیر کسان اے۔ اسرار نہ مار غریباں نوں، وڈا آیا توں دربان اے۔ ودا نوکر ہو کے دھمکیاں دینا ایں، تیرے پیو دا پاکستان اے؟ مہربانی، بہت شکریہ۔ پڑھساں، پڑھساں۔ جناب، اپنے بھائی دی فرمائش تے کہ میں صندل بار دا غیراں نوں، جنگ واسطے شعر جی، کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ تے جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ بہت بہت شکریہ مجاہد خان، بھائی یاسین قادری صاحب، بہت شکریہ سردار انصر خان، مہربانی۔ جناب نواز خان، بہت شکریہ بھائی انصر۔ اسرار بھائی میرا بلوان ال تشریف فرما رکھدے ہن۔ جناب شوکت جیتا صاحب کدائیں دسدا ہے تاں چلو سن لیسی۔ جیتا صاحب، گھر آئے دی قدر کریندی اے، میرے نال نہ کر بے رخیاں۔ تیری سک اسرار نوں لے آندا ہے، بھائی وال نہ کر بے رخیاں۔ لقمان اے میریاں مرضاں دا، لجپال نہ کر بے رخیاں۔ اگاں کدی نہ تیرے شہر آساں، فی الحال نہ کر بے رخیاں۔ بہت مہربانی۔ اگاں کدی نہ تیرے شہر آساں، فی الحال نہ کر بے رخیاں۔ اسرار خان، اے غرضاں دیاں بنیاں سنگتاں دے بازار چ کجھ نہیں لدھا۔ بھائی وسیم، غرضاں دیاں بنیاں سنگتاں دے بازار چ کجھ نہیں لدھا۔ جیندی خاطر عمر ونجائی بیٹھاں، اوہدے پیار چ کجھ نہیں لدھا۔ تے جینوں اپنا سمجھی میں رکھیا ہے، دلدار چ کجھ نہیں لدھا۔ حیران آں اج ودا او آہندا ہے، اسرار چ کجھ نہیں لدھا۔ بہت مہربانی میرا بھتیجا عتیق خان بلوچ۔ حیران آں اج ودا او آہندا ہے، اسرار چ کجھ نہیں لدھا۔ بلوچو، اے سسی ہکلاں مار کے آہدی اے، جھب یار بلوچا آ ونج۔ سسی ہکلاں مار کے آہدی آ، حسنات خان، اے سسی ہکلاں مار کے آہدی آ، جھب یار بلوچا آ ونج۔ اے تیتھوں نکھڑ کے میری نہیں نبھدی، دلدار بلوچا آ ونج۔ پیا ہجر مریندا ای تھاں مینوں، ہک وار بلوچا آ ونج۔ رل ویساں تھل دیاں ٹبیاں وچ، اسرار بلوچا آ ونج۔ مہربانی سر، بہت شکریہ۔ سردار زید خان، بہت شکریہ۔ بھائی سلطان۔ اور بھائی شبر اج ایڈے کر پیا ظلم غریباں تے، مجبوراں سہہ نہیں ونجنا۔ اج جدوں ڈس پئی تیرے آون دی، اسے راہ تے بہہ نہیں ونجنا۔ تے کیہڑا کرنا شرم شریکاں دا، آ تیرے قدمیں ڈھہہ نہیں ونجنا۔ اسرار میں کھاڈی نپ لیساں، تیری کاوڑ لہہ نہیں ونجنا۔ بہت شکریہ بھائی ساجد گروا صاحب۔ اسرار میں کھاڈی نپ لیساں، تیری کاوڑ لہہ نہیں ونجنا۔ بھائی ساجد گروا، تیری، سردار صاحب، تیری وس گئی شکل نمانی تے، میرا یار میں کیڈا چکاں۔ تیری وس گئی شکل نمانی تے، میرا یار میں کیڈا چکاں، کر تیریاں کوڑیاں قسماں تے اعتبار میں کیڈا چکاں۔ اے ہاں شروع توں سجن رقیباں دا، دلدار میں کیڈا چکاں، توں ٹھگ نوں اپنا دل دے کے اسرار میں کیڈا چکاں۔ توں ٹھگ نوں اپنا دل دے کے اسرار میں کیڈا چکاں۔ تے بھائی انصار، ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ آ میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا بت اپنا، وچ خود اسرار نہ لدھا۔ بہت شکریہ بھائی آدمی۔ آ سردار حیات خان، میں تہاڈی فرمائش دوہڑا کہ میں تیرا ہاں تے تیں دا راہساں۔ میں تیرا ہاں تے تیں دا راہساں۔ اے کر وعدے یار توں مکر گیوں۔ آ تیرے نال نبھیساں مردیاں تائیں، پکے کر اقرار توں مکر گیوں۔ آ دھکا مار کے بے پرواہیاں دا سٹ منہ دے بھا توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار توں مکر گیوں۔ بہت شکریہ سردار صاحب۔ اور اے کسے فرد بشر دے سنگ رل کے دل میرا توڑی ویندا ہے۔ ڈھلی دیگر بیلی بچپن دا مینوں راہ چھوڑی ویندا ہے۔ تے آہندا کی ویندا ہے، رکھیں کائی نہ آس رسائیاں دی، اسرار نوں ہوڑی ویندا ہے۔ آ میرے نال تاں توڑ دی گل کر کے مڈھوں قبراں پھوڑی ویندا ہے۔ میرے نال تاں توڑ دی گل کر کے مڈھوں قبراں ہی پھوڑی ویندا ہے۔ آ وڈا دعویدار محبتاں دا، کر سجن وفا نہ سگیوں۔ ارے آہندا توڑ نبھائیساں میں، اسرار نبھا نہ سگیوں۔ آ مینوں لا کے مرضاں ہجر دیاں، دے یار دوا نہ سگیوں۔ میری قبر تے میرے مر گیاں توں، آ بک مٹی دا ہی پا نہ سگیوں۔ شوکت چیتا، آ تیری بھوئیں تے اج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ آ ڈھلی رت وچ کوئی نہ سائیں بنسی، نت کلیاں باسیں یاد آساں۔ تنہائی دے ڈر توں ہر ویلے بے حد گھبراسیں یاد آساں۔ اسرار نوں جیندیاں نہ چھڑنا، ہتھ مل پچھتاسیں یاد آساں۔ اج حد توں ودھ مجبوراں نوں تیری یاد ستایا ہویا ہے۔ اے اسرار، جدائی دے سیک دے وچ میرا روح گھبرایا ہویا ہے۔ تیری مونجھ توں یار غریباں دا انج منہ گرمایا ہویا ہے، جویں موت سزا دے قیدی نوں جج حکم سنایا ہویا ہے۔ آخری شعر کہ نت کوئی نہیں راہنے ڈنگ نیویں، اللہ کدی تاں دینہہ پرتیسی۔ اے میں اپنی بال کے انج بہساں، ہر لگدا آن سکیسی۔ اے گل چھڑ پئی جدن لکھاریاں دی، ودا ملک مثالاں دیسی۔ اے کوئی شاعر اسرار بلوچ وی آ، جگ ٹر گیاں یاد کرے۔